السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام على رسوله الأنبياء أما بعد فإن أحسن الحديث كتاب الله خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا وقال النبي صلى الله عليه وسلم حسین منی حسین منی حسین منی وانا من الحسین صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم حسین رضی اللہ پھر بولو رضی اللہ تعالی حسین میرا حسین تیرا انہاں نال پیار سونے نبی نال پیارے حسین رب دا حسین سب دا انہاں نال پیار سونے نبی نال پیارے حسین میرا حسین جھک دے تے جھک دے خدا نو حسین چاہ دے تے رب دی رضا نو سواری سجیے ایہو گل سہیے سواری سجیے ایہو گل سہیے سواری وی سوہنی سے سوہنا سوارے حسین میرا رضی اللہ عنہ اور
کہ رسول نانا بابا علی اجے بھی پوچھے نئے حسین کی رضی اللہ، پھر بولو محبت نا رضی اللہ تعالی۔ رسول نانا بابا علی اجے بھی پوچھے نئے حسین کی، ماں حسین دی نبی دیئے اجے بھی پوچھے نئے حسین کی، اور کو دے نبی وچ حسین پلیا اے تیرا سوہنا امام جلیا، اے تیرا سوہنا امام جلیا، حسین آلے نبی دا جیے، حسین سوہنے نبی دا جیے اجے بھی پوچھے نئے حسین کیے، اور حیران سب نے منکر ٹولے، حیران سب نے منکر ٹولے، سر کٹا کے حسین ڈولے، سر کٹا کے حسین ڈولے، شہیداں دیئے وہ زندگی اجے بھی پوچھنے حسین کی۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ۔ حمدہ سلامت کبریائی دے پاک مقدس متخر معلا کلمے، اللہ جل جلالہ واسطے درود و سلام آقائے دو جہاں، رحمت کونین پیغمبر رحمت، رحمت کل ہادی سبل خاتم الرسل، پیغمبر اعظم امام اعظم متقی اعظم اعلی حضرت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے زیوقار دوستو عزیزو پردہ نشی اسلامی روحانی مولا، دعا خواہ اللہ اپنی رضا رحمت واسطے، اپنی خوشنودی واسطے، صرف و صرف اللہ اپنے راضی ہونے واسطے ساڑا مل بیٹھنا قبول و منظور فرمائے۔ کل 10 محرم الحرام دا دن گزریا، محرم دا مخینہ او ہے جنہوں اللہ نے فرمایا ہے کہ میرا مہینہ، سارے مخینے ہی میرے اللہ دے ہیں، مگر بالخصوص محرم دا ذکر بھی فرمایا ہے کہ مہینہ اللہ دا مہینہ، اور 10 محرم الحرام نو دنیا کائنات ایک سانحہ برپا ہوئے، ایک ایسی شہادت ایسا ظلم ہویا کہ دنیا دے پاک باز گھرانے دے نال ظالمانے ظلم دی اخیر کر دی، اور کسے شہادت تے کدے اتنے آنسو نہیں بہائے گئے کہ جتنے آنسو میرے سیدنا امام حسین رضی اللہ، انج نہیں بولو رضی اللہ، پھر محبتنا رضی اللہ تعالی عنہ شہادت، مظلومانہ شہادت میرے حسین رضی اللہ تعالی۔ کون میرا حسین؟ میرے نبی دی آل ہے، سخن نبی علیہ السلام نے فرمایا اللہ
میں انہاں نال محبت کرنا اللہ تو انہاں نال محبت فرما اللہ جو انہاں نال محبت کرن اللہ تو نہ لوگاں نال بھی محبت فرما سوہنے نبی علیہ السلام نے فرمایا میری دنیا دے دو خوشبودار پھول ہیں ایک سونا حسن ہے دوجا سونا حسین ہے رضی اللہ تعالی عنہ فرمایا جنتی نوجوانہ دے سردار خان سونے حسن و حسین رضی اللہ تعالی عنہ حسین منی وانا من الحسین حسین مجھ سے میں حسین سے سونے نبی علیہ السلام عام ہستیاں نہیں جنہوں میرے سونے نبی علیہ السلام اپنے نبوت والے کندھیاں تے اٹھاندے رکھے ہیں جنہ دی سواری میرے محبوب پیغمبر علیہ السلام بندے رکھیں سونے حسن و حسین ہیں عظمت ہے لوگو میرے نبی دی آل دی عظمت نو بھول مت جائے میرے نبی دی آل دے مقام نو بھول نہ جایا جائے میرے نبی دی عظمت دی آل میرے نبی دی آل جو نبی دی آل ہے انہاں دی عظمت اللہ نے بہت زیادہ بنائی دنیا دے بہترین گھرانے اندروں سب تو بہترین گھرانہ میرے سونے نبی دا گھرانہ بہترین آل میرے سونے نبی علیہ السلام دی آل لوگ آخ دے ہیں جی سونے نبی دی آل نو بھول گئے اسی تے کہنے ہیں ساڑھی او نماز ہی نہیں ہے جی دے اندر سونے نبی دی آل دا تذکرہ نہیں ساڑھا تے دعا قبول نہیں ہے وہ جی دے اندر سونے نبی دی آل دا تذکرہ نہیں اللہ اکبر کہن والا ہدائے عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو تم کسی غیر کی باتوں میں نہ آنا لو میرے سخنے نبی علیہ السلام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی علیہ السلام جا رہے نے نال میرے سونے نبی دے پاک پاک صحابہ جا رہے ہیں میں چل دیاں ایک چھوٹا جہا بچہ نظر آیا میں بچہ لڑکھڑا کر کے گردا ہے میرے نبی تھام لیندے ہیں کدی انج گردا ہے میرے محبوب تھام لیندے ہیں میرے نبی اس بچے نو سہارا دے رہے نے صحابہ ویکھ کر کے خیران ہوئے میرے نبی دے صحابہ سوال کر دے ہیں حضرت جی اے عظیم بچے کونے اے عظیم بچہ کونے محبوب جی جنہوں سہارا دے رہے ہو میرے نبی علیہ السلام فرماندے نے صحابیوں اے بچہ میرے سونے حسین دا یارے میرے نبی تے اپنے سونے نواسے دے یار نال اتنی محبت کر دے ہیں سونے حسن و حسین نال کتنی محبت ہوئے گی کہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو میرے نبی علیہ السلام خطبہ ارشاد فرما رہے نے خطبہ ارشاد فرما دیا ممبر نو سونے نبی نے چھوڑیا کہ پڑھ کر کے میرے نبی نے حسن و حسین نو پکڑ لیا سونے حسن و حسین نو تھام لیا ایک دا سونے نبی نے متھا چمیا دوجے دا گلا چمیا جدا متھا چمیا انہوں سونا حسن آکھ دینے جدا گلا چمیا انہوں سونا حسین آکھ دے گا میرے نبی فرما دے گا میرا حسن دو گروہ اندر صلح کروائے گا دوویں گروہ خزین
مسلمان نے دوویں کرو عظیم مسلمان خیر جدا کلا چمیا سونے حسین فرمایا میرا حسین کربلا اندر حق دی لڑائی لڑتا لڑتا شہید ہو جائے گا میرے سونے نبی سونے حسین دی شہادت دیاں خوش خبریاں میرے حسین زندگی اندر سنا رہے نے اللہ اللہ لوگو عظمت آل نبی بھول نہ جانا اللہ اکبر اللہ آویخ میرے سونے اسنو حسین دا مقام آویخ میرے نبی دی آل دا مقام اے سونے اسنو حسین ماجی سیدہ طیبہ طاہرہ مطہرہ امیق جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے خجرے دے اندر میرے خسنو حسین دی کشتی کروارے میرے نبی فرماندے نے حسن پتر پکڑ کر کے ڈھا دے سونے حسین نو حسن پتر آ گرا سونے حسین نو ایویں تاپیاں میرے سونے نبی سونے حسن پہ نو مار دینے مائی سیدہ عائشہ اہل بیت دی میرے نبی علیہ السلام دے گھرانے دی عورت میرے نبی علیہ السلام دی زوجہ تیری میری مائی سیدہ عائشہ سلام اللہ علیہ میرے سنو حسین المحبتہ کرنے والی آدیاں نے سونے تسی حضرت حسن سونے حسن تاپیاں دے رہے ہو سونے حسن دا ساتھ دے رہے ہو مگر حسین دا ساتھ کیوں نہیں دے رہے میرے نبی فرماندے نی عائشہ نی میری خمیرہ میں اپنی نبوت والی اکھاں دے نال ویکھ رہا ہاں کہ میں سونے حسن تاپیاں دے رہا ہاں تے میرے حسین تاپیاں دین واسطے میرے حسین دی مدد کرن واسطے اللہ نے فرشتیاں دا سردار سونے جبریل اتاریا ہے اللہ اکبر میرے سنو حسین آسمان دے فرشتے بھی پیار کرنے والے آہا میرے نبی سونے حسن نو مدداں کر رہے آبیخ سونے حسین دیا مدداں اللہ اکبر فرشتے دا سردار کر رہا ہے پھر لوگوں سمجھو کہ عظمت آل نبی بھول نہ جانا آل نبی بھول نہ جانا لوگو اللہ اکبر سنو میرے سونے امام حسن و حسین دی عظمت سننے والو میرے سونے حسن و حسین دی شان سننے والو میرے سونے حسن و حسین دا مقام سننے والو اللہ دی قسم لوگو اللہ دی قسم ہے او جیڑا میرے حسن و حسین محبتہ نہیں کردا میرے حسن و حسین دے مقام دا انکاری ہے اللہ دے سو اسی اس بدبخت نو مسلمان ہی نہیں مننے اللہ دا قرآن فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اللہ اکبر کون حسن و حسین میرے سونے نبی علیہ السلام دے سونے نواسے سونے حسن و حسین رضی اللہ تعالی عنہما اللہ اکبر اللہ کرو میرے نبی دے کا صحابی میرے نبی دی خدمت اندر آیا آ کر کے اللہ اکبر راتاں سردی دیاں راتاں میرے نبی سونے نے ہمیں کملی نو اوڑیا میرے نبی سونے نے چادر نو اوڑیا ہے صحابی ویکھدا ہے میرے نبی دی چادر دے اندر حرکت ہو رہی ہے میرے نبی دی چادر دے اندر حرکت ہو رہی ہے صحابی خیرانے آقا سوال کردہ ہے سونے نبی جی تہاڈی چادر دے اندر حرکت کیوں ہو رہی ہے میرے نبی نے اپنے
کملی نو کھٹایا سجے میرا سونا حسن کھڑائے تے کھبے میرا حسین کھڑائے آؤ جنہاں نو میرے نبی اپنے سینے تے نال لاون پہ یارو عظمت آل نبی بھولنا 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 جانا لوگو تم کسی غیر کی باتوں میں نہ آنا لوگو اللہ اکبر اللہ سن ذرا ایک روز میرے سونے نبی علیہ السلام جا رہے نے میرے نبی دے صحابہ بھی نال جا رہے ہیں رات ہو گئی ایک جگہ تے میرے نبی نے پڑاؤ فرمایا رات خیمے لگ گئے ہیں خیمے سج گئے ہیں لوگ سو گئے ہیں صحابہ سو گئے ہیں تے میری تیری ماں جی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ پیارے نبی دی پیاری بیٹی سیدہ فاطمہ بطول فاطمہ فاطمہ زاکیہ مزکیہ فاطمہ فاطمہ ظاہرہ متاخرہ فاطمہ فاطمہ ام الحسنین فاطمہ فاطمہ صابرہ فاطمہ فاطمہ شاکرہ فاطمہ فاطمہ زوجہ علی فاطمہ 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 زوجہ شیر خدا فاطمہ رضی اللہ تعالی عنہ دے خیمے دے اندر ڈھونے دیاں آوازاں آ رہی ہیں میرے نبی علیہ السلام کولوں نے خانہ گیا میرے نبی سونی سیدہ فاطمہ دے خیمے دے اندر آئے کر کے پوچھ دے نی فاطمہ اے میرے بچے کیوں روندے ہیں میرے نبی ننو اپنے نواسے نہیں آکھ دے میرے نبی ننو اپنے بیٹے آکھ دے ہیں میرے نبی پوچھتے نے بیٹی فاطمہ میرے بیٹے کیوں روندے ہیں میری تیری ماں دی سیدہ فاطمہ دیاں نے اللہ دے نبی جی سونے پاپا جی میرے لال نو پیاس ستا رہی ہے میرے حسن نو پیاس ستا رہی ہے میرے حسین نو پیاس ستا رہی ہے میرے نبی نے صحابہ نو نہ اٹھایا اور میرے صدیق نو نہ اٹھایا میرے فاروق عثمان نو نہ اٹھایا میرے نبی آپ خیمیاں دے اندروں پانی تلاش کر رہے نے میرے حسین دی پیاس بجھ جاوے میرے حسن دی پیاس بجھ جاوے مگر پانی نہ ملیا پانی نہ ملیا میرے نبی دعا کرن اللہ آسمان تو بارشاں دا نزول فرما دیندا میرے نبی ارادہ فرمان میرا اللہ انگلیاں دے اندروں پانی دے چشمے چلا دیندا جے حضرت اسماعیل ایڑی مارن اللہ زمین اندروں چشمے ابھار دے وے جے نبیاں دا سردار ایڑی ماردا پانی کیوں نہ نکلدا مگر سونے نبی نے دسنا ہے کہ عظمت آل نبی بھول نہ جانا میرے سونے نبی نے اے سونے حسن نو اے پکڑ کر کے کول بلایا سونے حسن نو اپنے کول بلایا سونے حسن دا منہ کھولیا میرے نبی نے نبوت والی زبان سونے حسن دے منہ اندر پائی سونے حسن دی پیاس بجھائی سونے حسین کو دی اندر پایا سونے حسن دا سونے حسین دا منہ کھولیا سونے نبی نے اپنی زبان چسائی تے میرے حسین دی پیاس بجھائی لوگوں جی دی پیاس میرے نبی نو گوارا نہیں ہے میرے نبی دسنا چاہ رہے نے کربلا اندر میری اولاد نو پیاسا نہ مار دیو کہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو اللہ اکبر ہے میرے نبی
نبی دی حال دا مقام. آؤ لوگوں پھر سنو سنو آپ دوسرے حصے والے لے کر کے جاواں. او میرے نبی دیاں پشین گوئیاں سچ ہون والیاں. ادھر یزید حکمران بن گیا. میرے سونے حسین مدینے و مکے آ گئے. مکے دے اندر لوگ آندے خن حرم دے اندر لوگ کوفیوں آ رہے ہیں جوک در جوک آ رہے ہیں خط لے لے کر کے آ رہے ہیں. سونے حسین جی مکے آ جاؤ کوفے آ جاؤ کوفے آ جاؤ اسی بیعت کرنا چاہنے ہاں. میرے نبی دا سونا نواسے سونے حسین بلا رہے نے. پیارے حسین نے ارادہ فرما لیا. میرے حسین نے ارادہ فرما لیا. صحابہ نو پتا چلیا نا نا سونے حسین جی کوفے نہ جائے. کوفی لا یوفی کوفی بدبخت قطار نے اے کوفی لا یوفی انہ دے اندر وفاواں کوئی نہ حسین جی کوفے نہ جائیو. حضرت حسین فرمانے نے میں ارادہ فرما لیا گئے میں اللہ اکبر حالات کا جائزہ لین واسطے سونے حسین نے اپنے ویر مسلم بن عقیل نو بھیجیا. کوفے دے اندر سی حضرت مسلم بن عقیل آ گئے. لوگ آ رہے ہیں بیعت میرے حسین دی سونے مسلم بن عقیل دے ہاتھ تے کر رہے ہیں. اللہ اکبر لوگ تھر تھر آ رہے ہیں جو قدر جو آ رہے ہیں. اچھے اللہ اکبر عبید اللہ بن زیاد بدبخت بصرے دے اندروں انہوں گورنر کوفے اندر نامزد کر دیتا گیا. یزید نے انہوں بصرے تو کوفے اندر بھیج دیتا. وہ جا کر کے حالات کنٹرول کر مقاجرہ فتنہ شروع ہو گیا. ابن زیاد آ گیا کوفے دے اندر. اللہ اکبر اللہ لوگاں نے ابن زیاد نو ویکھیا تے ڈر گئے. اللہ اکبر ڈر گئے خوف اندر آ گئے. کہنے لگا جنہاں نے مسلم بن عقیل دا ساتھ نہ چھڈیا انہاں نو قتل کر دتا جائے گا. اللہ اکبر اللہ سونے مسلم بن عقیل ہانی بن عروہ نام شخص دے گھر ٹھہر گئے. کوفی آئی جا رہے ہیں. 18,000 کوفیاں نے آ کر کے میرے حسین دی بیعت مسلم بن عقیل دے ہاتھ تے کر لئی. آئے گئے مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کر لئی. ادھروں پتہ چل گیا مخبریاں ہو گئیاں. ابن زیاد نے ہانی بن عروہ نو قتل کروا دیتا شہید کروا دیتا. اللہ اکبر اللہ مسلم بن عقیل نے اپنے 18,000 دا لشکر لیا. ابن زیاد دے محل دا گھیراؤ کر لیا. ابن زیاد اپنے مشیراں تے وزیراں دے نال موجود ہے اپنے قبیلے دے سرداراں نال موجود ہے. تہانوں وزارتاں دیاں گا تہانوں سیٹاں دیاں گا تہانوں کرسیاں والا بنا دیاں گا تہانوں انعامات دیاں گا. اپنے لوگاں نو کہو ہٹ جاؤ آل نبی دا ساتھ چھوڑ دیو. اے اب اللہ اکبر محل دی چھت دے آ گئے. آ کر کے سرداراں نے آوازاں لگائیاں قبیلے والے آل نبی دا ساتھ چھوڑ دیو میرے حسین دی بیعت توڑ دیو. مسلم بن عقیل دا ساتھ چھوڑ دیو. انعامات دیتے جان گے جڑا نام نیا قتل کر دیتا جائے گا. آئے غائے بدبخت کوفی لا یوفی میرے مسلم بن عقیل نو تنے تنہا چھوڑ گئے. میرے نبی نے بددعاواں فرمائیاں کوفے وال منہ کر کے میرے نبی نے بددعاواں فرمائیاں کہ کوفی لا یوفی ان اندر وفاواں کوئی نہ. مسلم بن عقیل دا ساتھ چھوڑ کر کے چلے گئے. مسلم بن عقیل میرے نبی دی آل دا جی ایویں کوفے دیاں گھنیاں دے اندر پھردا ہے. کوئی میرے مسلم بن عقیل نو کھانا نہیں دیندا میرے مسلم بن عقیل نو پانی نہیں دیندا. دیکھ کر کے مسلم بن عقیل نو دروازہ بند کر لیندا ہے. ایک دروازہ کھٹکھٹ آیا. ایک بڑھی ماں باہر آئی. آکھیا ماں میں آل نبی دا جی
دیا میں سونے حسین دا ویرا اینا ظالمان نے بے وفائیاں کر لیا ماں مینو گھرے کچھ کھانا تے کھلا مینو ماں پناہ تے دے دے مسلم بن عقیل نو ایک کمرے دے اندر بند کر دیتا اللہ اکبر مائی کدی کھانا لے آندی ہے کدی پانی لے آندی ہے اس ماں دا پد وقت پتر آخر اماں بار بار کمرے اندر کیوں جانی ہے ماں کدی پترا خوش ہو جا ساڑھے گھر اندر آل نبی آیا ہے ساڑھے گھر اندر نبی دی آل دیکھ جی آیا ہے مسلم بن عقیل آیا ہے آخر ماں کیوں نہ میں اللہ دا شکر ادا کر ابن زیاد دے محل اندر بیمان گیا مسلم بن عقیل دیا شکایتاں لگا دیتیاں اس پد فخر ابن زیاد نے 70 فوجیاں دا لشکر بھیجیا سونے مسلم بن عقیل نو پکڑن واسطے آل نبی دے ایک جی نو پکڑن واسطے 70 دا لشکر بھیجیا اس بیمان نے مسلم بن عقیل نو نکالیا ہے لڑائی شروع ہو گئی میرا مجاہد لڑیا ہے ایک بیمان نے وار کیتا میرے مسلم بن عقیل دا ہونٹ کھٹ گیا خون علون ہوئے تے محل اندر ابن زیاد پہنچ گئے آدھے نے ظالمو پانی تے پلا دیو پانی تے پلا دیو اے میں پیالے دے اندر پانی لے آندہ گیا ہے قریب کیتا سارا پیالہ پانی دا خون نال بھر گیا پانی پیتا نہ گیا آدھے نے اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ دیاں صداواں بلند کر رہے ہیں تکبیرات بلند کر رہے ہیں آدھے نے ابن زیاد مینو مار دے گا ہاں ہاں مار دیتا جائے گا رعایت کوئی نہ آنکھیں مینو تھوڑی جی مخلت دے دے اے اللہ خوب ایک شخص نو کول بلایا کہنے لگے جانا یار میرا حسین چل پیا ہوئے گا جدو مسلم بن عقیل کوفے اندر آئے نا تے خط پہ دیا کھیتی پک گئی آ کر کے سونے حسین دی کٹ لو اتنو مادے ضرورت امام حسین چل پہ آدھے نے مسلم بن عقیل یار جا جلدی نار میرے سونے حسین روک دے کوفیاں دا اعتبار نہ کری مسلم بن عقیل آدھے نے نا کوفے سونے حسین جی کوفے نہ آئے اللہ اکبر مسلم بن عقیل دی شہادت دا وقت قریب آ گیا ہے مسلم بن عقیل رو رہے نے ابن زیاد اخلاق ہوئے آلے نبی دا جی ہو کر کے رونا کیوں ہے کہ ڈر گیا ہے موت بولو فرمان لگے نا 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 مینو موت دا تے خوف کوئی نا مینو تے سونے حسین دیاں فکرانے میرا حسین چل پیا ہوئے گا اس بد بخت نے ایوے سارے تن تو جدا کیتا اپنے مخل کو آل نبی دی لاش نو گرایا جا رہا گئے او بد بخت کوفی ویک رہے نے مسلم بن عقیل نو کھٹ کر کے محل تو گرا دیتا گیا ادھر حضرت حسین چل پہ حضرت ابن عباس فرمانے گئے سونے حسین جی کوفے نہ جائیو اگر مینو معلوم ہوئے تو ہاٹی سواری دے سامنے لیٹنے نال تسی ارادہ ترک کر لو میں تو ہاٹی سواری دے سامنے لیٹ جاواں مگر کوفے نہ جائیو انہا پیمانا تو ہاٹے پاپ سونے علی نو شہید کر دیتا انہا پیمانا تو ہاٹے پیر سونے حسن نو زہر دے کے شہید کر دیتا کوفے نہ جائیو کوفے نہ جائیو حضرت حسین چل پہ ہمیں چل دے جا رہے ہیں مقام سال پیا گیا کر کے خبریں پہنچ گئیاں سونے حسین دی مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا گئے حضرت امام حسین ٹھہر گئے نال حضرت مسلم بن عقیل دے بھائی بھی موجود ہیں آگے ہاں بھئی کی
ارادہ ہے آدھے نے حضرت جی اسی بدلہ لے کر کے جاؤں گے ساڑھے بھائی مسلم بن عقیل نو شہید کر دیتا اور یارو میرا حسین بہادر میرا حسین دلیر میرا حسین جرنیل میرا حسین چندی نوجوانہ دا سردار رضی اللہ تعالی نہیں ڈرے کہ واپس چلا جاواں اللہ اکبر ارادہ کیتا ابن اللہ اکبر کوفے دی طرف چل پے کربلا دی طرف چل پے موت دی طرف چل پے میدان مقتل دی طرف چل گئے آویخ مسافر کربلا دا مظلوم کربلا چل پیا کہ کربلا کے مسافر کو دیکھو کربلا کو سجانے چلا ہے مالو لٹانے چلا ہے جو مدینے کی گلیوں میں گھوما جس گلے کو نبی جی نے چوما اس گلے کو نبی جی کا پیارا کربلا میں کٹانے چلا ہے اور کملی والا تھا جس کی سواری فاطمہ کا نرالا وقاری یارو کربل میں ہے در کا پیارا یارو کربل میں ہے در کا پیارا دیکھو قرآن سنانے چلا ہے سیدنا حسین کربلا دی طرف چلوے کربلا دے مقام تے حضرت ابن زیاد بدبخت نے عمر بن سعد کی قیادت کے اندر 4000 دا لشکر بھیج دیتا ہے ایویں میدان کربلا اندر آ کر کے گھراؤ کر لیا حضرت حسین پوچھ دینے عمر کی جانا ہے عمر آخدہ ہے دو باتاں یا تے یزید محل اندر چلے جاؤ یزید بیعت کر لو اللہ کو اکبر فرمایا نا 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 میں یزید بیعت نہیں کرانگا میں یزید بیعت نہیں کرانگا دوجا پھر معاملہ ایک ہے کہ جتھے جتھے تسی جاؤ گے میں تو ہاڑے نال رکھانگا اے میں دن گزر دے گئے آخر 9 محرم الحرام دی رات آ گئی 9 محرم الحرام دی رات آ گئی حضرت حسین نو پتا چل گیا ابن زیاد نے خط بھیجیا عمر بن سعد دے نام آکھیا عمر تینوں افہام تفہیم واسطے نہیں گھلیا جلدی کر کم مکا کے واپس آکھنا چاہنے حسین سونے نو شہید کر کے آ جا ایویں خون دے پیاسیوں میرے نبی دے سونی آل دے بن گئے اللہ کو اکبر میرے حسین نو سونے نو پتا چل گیا رات دی تاریخی اندر لوگاں نو جمع کیتا اہل خانہ نو جمع کیتا خطبہ ارشاد فرمایا خطبہ ارشاد فرمانے تو بعد میرے حسین سونے نے دیا بجھا دیتا ہے دیا بجھا دیتا ہے اندھیرا ہو گیا فرمایا او میرے نال آنے والو اے لوگ میری جان دے پیاسے بن گئے میرے خون دے پیاسے بن گئے تو آٹے نال دے گرزاں کوئی نہ جاؤ چلے جاؤ مینوں شکوا کوئی نہیں اندھیرا کر دیتا کسے دا چہرہ میں نہیں تکدا جاؤ چلے جاؤ جڑا جانا چاہتا ہے وقت دیتا آخر دیا روشن کیتا مگر میرے حسین دیا جانے تو انکار کر دیتا فرمایا نہ سونے حسین جی رضی اللہ تعالی
اسی واپس نہیں جائیں گے، یا تے تمہارے نال شہید ہو جائیں گے، یا چت کر کے مدینے واپس ٹر جائیں گے۔ میرے حسین سو گئے، رات خواب آیا، اے میں اٹھ میں الحمدللہ رب العالمین، چہرے تے مسکراہٹا۔ یارو ایک نقطے دی بات کرنا چاہنا ہاں، یار وے جنوں پتا ہوئے کہ صبح مینوں ذبح کر دیتا جائے گا، صبح مینوں مار دیتا جائے گا، میرے اہل خانہ نوں شہید کر دیتا جائے گا، مینوں قتل کر دیتا جائے گا، بستل بندے دیاں تے نینداں اڑ جاندیاں ہیں، مگر میرا حسین سونا دلیرے، اللہ دی قسم بہادر ہے، میرا حسین دلیرے، رات سو گئے کہ اٹھ کر کے مسکرا رہے نے۔ زین العابدین میرے سونے حسین دا پیارا بیٹا کہنے لگا، بابا بابا مسکرا کیوں رہے ہو؟ فرمایا بیٹا مینوں خواب اندر میری شہادت دا دس دیتا گیا ہے، میری شہادت دا وقت قریب آ گیا، او دلیر شہادتاں تو ڈر دے نہیں ہے، جان ہتھیلی تے رکھ کر کے میدان مقتل سجاندے ہیں۔ اللہ اکبر، 10 محرم دا دن آ گیا، سب تو پہلے مستورات خیمے اندر میرے سونے حسین رضی اللہ تعالیٰ عنہ گئے، جا کر کے پھر خطبہ دیتا، فرمایا بیبیو بیبیو بیبیو، اللہ اکبر، اگر مینوں شہید کر دیتا جاوے، میرے یارانوں شہید کر دیتا جاوے، یاد رکھو وہ ویلا نہیں کرنا، گریبان چاک نہیں کرنے، ماتم شروع نہیں کر دینا۔ میرے حضرت حسین حکم دے رہے نے، میرا حسین وصیتاں فرما رہا ہے، ادھر میدان سج گیا، ادھر بےایماناں دا لشکر، ادھر مجاہدین دا لشکر، ایویں جنگ دا میدان شروع ہو گیا ہے۔ سونے حسین آگرے ہیں، یار مینوں نہیں انہاں بچیاں نوں تے پانی پلا دیو، مگر انہاں بےایماناں نے پانی دا گھٹ تک نہ پلایا، اور جیدی پیاس میرا سونا نبی اپنی زبان ڈال کر کے بجھاوے، میرے حسین دا پانی بند کر دیو، میرے حسین سونے نو پریشان کر دیو۔ ایویں ساریاں باتاں کوفے دے میدان اندر جو ہوئیاں سونے حسین نے فرمائیاں، شاعر ایویں اللہ اکبر شیراں دے اندر بیان کردا گئے، پیارے حسین فرماندے نے، آدھے نے مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں۔ انہاں بےایماناں نے خط بھیج کر کے میرے حسین بلایا، پھر ساتھ چھڑ گئے، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں، میں مہمان بنا کر ستایا گیا ہوں، میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں۔ ہے بابا علی ماں میری فاطمہ ہے، میں پائی حسن کا نان خیر الورا ہے، میرے کوفہ والو مراتب تو سمجھو، میں نواز محمد بنایا گیا ہوں، اور خدا جانے کیسے یہ ہے میزبانی، خدا جانے کیسے یہ ہے میزبانی، 72 پیاسوں کا ہے بند پانی، نیرے فراتی پہ پہرے لگے ہیں، میں کوس
کا مالک بنایا گیا ہوں۔ میدان مقتل سج گیا، شہادتاں دا سلسلہ شروع ہو گیا۔ اور یارو سمجھو ایک بات نو، ایتھے جو بات میں سمجھانا چاہنا گا، میرے علامہ احسان الہی زئی شہید رحمت اللہ علیہ فرما گئے، اور یارو کوئی ایسی کتاب دنیا تے موجود کوئی نہیں، کوئی ایسی کتاب دنیا تے موجود کوئی نہیں کہ جن اندر واقعہ کربلا بیان ہویا ہوئے، کرب و بلا بیان ہویا ہوئے، تے او دے اندر شہیدان دے نام درج نہ ہون، میرے علی دے بیٹیاں دے نام درج نہ ہون، میرے حسن و حسین دے بچیاں دے نام درج نہ ہون۔ آویغ ابو بکر سونے حسین دی محبت اندر میرے صدیق نو گالیاں دے رہے ہو، میرے فاروق نو گالیاں دے رہے ہو، میرے عثمان نو گالیاں دے رہے ہو۔ آویغ اللہ دی قسم میدان کرب و بلا دے اندر انہاں دیاں اپنیاں کتاباں دے اندر موجود ہے کہ جو میدان کرب و بلا اندر شہید ہویا، پہلا بیٹا حضرت علی رضی اللہ تعالی عنہ ابو بکر سن، علی بن ابو بکر شہید ہوئے، دوسرا بیٹا علی بن عمر شہید ہوئے، تیسرا بیٹا علی بن عثمان شہید ہوئے۔ آگے چل حضرت حسن دا بیٹا ابو بکر شہید ہویا، حسن دا بیٹا سونا عمر شہید ہویا، حسن دا بیٹا حضرت عثمان شہید ہوئے۔ اے بیٹیاں دے ناغن حضرت حسن دے، حضرت حسین دے بیٹے بھی شہید ہوئے، حسین بن ابو بکر شہید ہوئے، حسین بن عمر شہید ہوئے، حسین بن عثمان شہید ہوئے۔ انہاں نے اپنے بیٹیاں دے نام ابو بکر و عمر و عثمان دے نام دی نسبت نال رکھے گئے۔ وہ لوگوں جو بندہ دشمن ہوئے، جو بندہ آپس اندر بغض رکھن والا ہوئے، کدی اپنے بچیاں دے نام اپنے دشمناں دے نام دے نہیں رکھیا کر دے۔ حضرت علی نو پیار میرے صدیق نال، حضرت حسن نو عقیدت میرے فاروق نال، حضرت حسین دی الفت میرے عثمان نال۔ میرا علی بھی صحابہ نہ پیار کرنے والا، میرا حسن بھی پیار کرنے والا، میرا حسین بھی پیار کرنے والا، صحابہ اہل بیت نال محبت کرنے والے، اہل بیت صحابہ نال محبت کرنے والے۔ شہید کر دیتا جا رہا ہے، ظلم دی انتہا ہون لگی ہے، شہید کر دیتے گئے میدان مقتل اندر سارے، کرب و بلا اندر آل نبی نو ذبح کر دیتا گیا ہے۔ میرا حسین بچ گیا، حسین سونا زخمی ہو گیا، میرے حسین زمین تے بہ گئے۔ اور یارو لوگ موجود نے میرے نبی دی آل دا تماشا بنا رہے نے، میرے نبی دی آل کٹ گئی، اے بئی مان ویدے رہ گئے۔ ایک بدبخت ودیا میرے حسین سونے دا سر شہید کٹ دیتا، دھڑ تو سر جدا کر دیتا، میرے حسین دا دھڑ کرب و بلا دے میدان اندر، میرے حسین دا سر نیزے دے ہائے جا رہے نے۔ میرے حسین دی بیٹی سکینہ بھی موجود ہے، بیٹیاں والے ہو جان دے ہو بیمار باپ ہو جاوے، بیٹیاں رون لگ پیندیاں نے، بیڑیاں پائیاں میرے حسین سونے نو، لے جایا جا رہا میرے حسین نو شہید کر دیتا، میرے تے سر میرے حسین سونے دا تے میں جا رہے نے، عورتاں نو لے جایا جا رہا ہے میرے حسین سونے رضی اللہ تعالیٰ عنہ، گھر والے نو لے جایا جا رہا ہے، گھر چھڑیا میرے حسین تا کرب و بلا اندر، میرے حسین دا سر ابن زیاد محل اندر لے جایا گیا ہے۔ اللہ کو اکبر سامنے ٹیبل دے اے میرے سیدنا حسین علی شان رضی اللہ تعالی
انہاں دا سر مبارک رکھیا سامنے ٹیبل دے، اس بے ایمان نے چھری نو پکڑیا، ابن زیاد لعنت تیرے تے، تیرے مننے والے تے، تیری قبر نو اللہ اگ نال بھر دے او بے ایمان۔ میرے نبی دے خوشبودار پھول سونے حسین دے رخساراں تے بے ایمان چھریاں ماردا اے، میرے حسین دے ہونٹاں تے چھریاں ماردا اے۔ حضرت زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ موجود ہے، اللہ اکبر وے دینے ہمیں چیخاں مار اٹھے، اے ظالمہ رک جا رک جا رک جا، کی بات ہے؟ حضرت زید بن ارقم فرماندے ہیں نہ مار نہ رخساراں تے ہونٹاں تے چھریاں نہ مار، اللہ دی قسم میں اپنی اکھاں نال ویکھیا میرے نبی انہاں رخساراں نو چومیا کر دے، میرے نبی انہاں ہونٹاں نو چومیا کر دے، آئیو میرے حسین نو شہید کر دیتا، میرے حسین نو مظلومانہ شہادت میرے حسین دی 72 شہیدوں میرے نبی دی آل دے۔ اللہ اکبر اللہ اللہ، سانو کوئی احساس نہیں ہوتا حضرت حسین دے مقابلے اندر اسی یزید دی حمایت نہیں کر دے، اللہ دی قسم ہے یزید دے تابی اگر میرے حسین دے مقابلے اندر صحابی بھی ہوندہ، ساڑی عقیدتاں دا محور ساڑا حسین، ساڑیاں الفتاں دا محور ساڑا حسین، ساڑیاں محبتاں دا گہوارہ ساڑا حسین، میرا حسین شہید کی بے ایمانہ نے میں معصومانہ سوال کرنا تو کہیں گا انہیں اجازتاں نہیں دیتیاں، اللہ دے حکم نال نہیں ہویا، میں کہنا اگر انہیں اجازتاں نہیں دیتیاں میرے حسین دی شہادت کا حکم نہیں دیتا، پھر ابن زیاد کا سر تن تو جدا کیوں نہ کیتا، ابن زیاد نو کیوں اللہ دے عہدے تو نہ ہٹایا، انہوں دے عہدے تے بحال رکھیا گئے، آسی حمایت کرنے سونے حسین دی، ساڑی عقیدت پیارا حسین، ساڑی الفت سونا حسین، ساڑا پیار پیارا حسین، ساڑی عقیدت سونا حسین، ساڑا وظیفہ پیارا حسین، ساڑا ذکر سونا حسین، میرا پیار سونا حسین، میرا الفت سونا حسین، میری آنکھاں دا نور سونا حسین، ساڑے دل دا چین دے قرار پیارا حسین، ساڑے دل دی ٹھار سونا حسین، ساڑی عقیدت سونا حسین، ساڑا جینا سونے حسین نال، ساڑا مرنا سونے حسین نال۔ کوئی اٹھ کر کے کہنا ہے بھائی اے دو جنگاں، اے جیڑی جنگ ہے دو شہزادیاں دے درمیان جنگ برپا ہوئی، آنا پھر ہمت کر، آنا اپنی زبان نو جھنبش دے، ذرا پکار اپنی زبان اندروں، دو شہادیاں دی دو شہزادیاں دی جنگ اندر میرا حسین ہار گیا، اور نا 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 یزید ظالم میرا حسین مظلوم، رضی اللہ اکبر یزید نے ظلم کیتا، میرے حسین نو شہید کروایا۔ اللہ اللہ جو آؤ نہ مل کر کے دعا کریے، اللہ جنہ میرے حسین سونے نو شہید کیتا، اللہ جو ایدے معاون بنے، اللہ جنہ نے تعاون کیتا میرے حسین دی شہادت اندر، اللہ جو خوش ہوئے میرے حسین دی شہادت سے، اللہ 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 تا لعنت ہوئے انہاں تے اللہ دی، لعنت ہوئے فرشتیاں دی، لعنت ہوئے کائنات دی، میرے نبی دا پھل شہید کر دیتا، میرے نبی جی دی شہادت بیان کر کے روئے، لوگوں روئے میرے پیغمبر حسین دی شہادت، میرے نبی روئے سونے حسین دی شہادت، ساڑھے آنسوں نکلے سونے حسین دی شہادت، مگر یارو اعلان ضرور کرانگا کہ شہید کران دے اندر سب تو مین کردار کوفیاں دا، انہاں بے ایماناں دا، جنہاں میرے حسین نو، جنہاں سونے علی نو شہید کیتا، جنہاں حضرت حسن نو شہید کیتا، بعد اندر سونے حسین نو شہید کیتا، جدو سونے حسین دا سر لے جایا جا رہا ہے، یار ذرا سوچتے سہی، سونے حسین دا سر لے جایا جا رہا ہے، بیڑیاں بڑیوں میرے زین العابدین نو، لوگ کوفی لا یوفی اپنے سر دے اندر خاک پاندے ہیں، ماتم کر دے ہیں، ماتم کر دے سن، ماتم کر دے ہیں، ماتم کر رہے نے،
بڑی مشکل اپنے سر نو اٹھایا آکھے او کیوں ماتم کر دے ہو کیوں روندے ہو جے تساں میرے پاپا حسین نو نہیں ماریا تے میرے پاپا نو کنا شہید کیتا ہے شہید کرنے والے بھی آپ اور ماتم کرنے والے بھی آپ شہید بھی کیتا ہے پھر پٹ دیکھیں حضرت زین العابدین حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت تو کئی عرصے بعد تک زندہ لیکن قدی انج نہیں ہوئے گا کہ چوکاں چرستے اندر آ کر کے میرا سونا زین العابدین نے ماتم کیتا اپنا سینہ چاک کیتا سانو گرد نہیں ہے کسے مذہب نال کسے مسلک نال تو کسے بھی مسلک دا کسے بھی مذہب دا پیروکار ہے جو میرے صحابہ دی عزت کریں گا اہل بیت احترام کریں گا سی تیرا احترام میرے اہل بیت یا صحابہ دا بغض رکھن والا سادہ اپنا کیوں نہ ہوئے گا جتیاں ہو دے سر تے بھی ٹکانا گے اے صحابہ و اہل بیت نال محبت کرنے والے اللہ صحیح میں نے اندر اہل بیت و صحابہ دی محبت دل اندر قائم و دائم فرمائے اللہ صحیح سانو محبان اہل بیت و صحابہ کرام اللہ سونا سانو بنائے آخری بات کہ جدوں حضرت عبداللہ بیت اللہ دا طواف کر رہے ہیں ایک کوفی پوچھتا ہے حضرت عبداللہ جی احرام اندر اگر مچھر مر جائے کہ کوئی حد بھی لگ دی ہے احرام والے بندے فرمایا بدبختو میرے نبی دا نواسا کربلا اندر بلا کر کے شہید کر دیتا ہے مچھر دی حد پوچھ دے کوئی محدث کسے محدث نے کدی کسے کوفی دی راوی دا اعتبار نہیں سکی کوفی لا یوفی یہ ناول وے کر کے میرے نبی بددعاواں فرماندے رہے لیکن شزید اگر ظالم سی اسی او دا ظلم ظاہر کر دے رہا گے مگر ایک بات یاد رکھو اگر یزید ظالم سی اسی او دے غصے اندر او دی ناراضگی دے اندر اسی انہاں دے باپ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے بکواس نہیں سن سکتے قاتب وحی ہے میرے نبی علیہ السلام دا پاک باز صحابی خیسانہ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عقیدت محبت سب نہ کرو لیکن کسی دی عقیدت اندر کسی دوسرے نو برا نہ کہو اللہ صحیح میں نے اندر سمجھنے دی عمل کرنے دی اللہ توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ